ان الدین عند اللہ الاسلام ان الدین عند اللہ الاسلام بے شک اللہ پاک دے نزدیک دین صرف اور صرف اسلام ہے۔ برادران اسلام، معزز سامعین و سامعات، محترم حاضرین و ناظرین، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء خاتم الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے حمد و ثنا اور درود و سلام دے بعد واجب القدر واجب الاحترام معزز سامعین و سامعات، اج دے خطبہ جمعہ دے اندر میں تواڈے سامنے دین اسلام امن دا پیغام اس عظیم الشان عنوان تے لب کشائی کرنا چاہنا۔ اللہ دے حضور دعا ہے کہ اللہ حق اور سچ بیان کر کے سن سنا کے سارے انو عمل دی توفیق نصیب فرمائے۔ حضرات گرامی قدر، اسلام ایک بڑا ہی خوبصورت اور بہترین مذہب ہے۔ دنیا دے اندر بڑے بڑے مذاہب نے، لیکن انہاں ساریاں مذاہب دے وچوں بہترین دین اسلام ہے۔ اسلام ایسا دین ہے، اسلام ایسا مذہب ہے کہ جڑا امن والا بھی ہے اور سلامتی والا بھی ہے اور استحکام والا بھی ہے۔ دین اسلام پیار والا بھی ہے، محبت والا بھی ہے اور اخوت والا بھی ہے۔ اسی واسطے اسلام کسے تے ظلم و ستم، کسے تے بربریت، کسے تے وحشنیت اور کسے قسم دے قتل و غارت دا اے اسلام حکم نہیں دیندا۔ بلکہ اسلام نے تے ہر کسے دے حقوق بیان کر دیتے نے۔ اسلام ہر کسے نو او دے حق دیندا ہے۔ اسلام نے اللہ دے حقوق دسے نے، رسول دے حقوق بیان کیتے نے، قرآن دے حقوق دسے نے، میاں بیوی دے حقوق دسے نے، رشتہ داراں دے حقوق دسے نے، پڑوسیاں ہمسایاں دے حقوق دسے نے۔ اسلام نے اپنیاں دے بھی حقوق دسے نے، بیگانیاں دے بھی حقوق دسے نے، مسلماناں دے بھی حقوق دسے نے اور کافراں دے بھی حقوق دسے نے۔ دین اسلام
یہ امن دا پیغام ہے۔ اسی واسطے تے اللہ ذو الجلال والاکرام نے اس بات نو بیان کیتا ہے کہ فرمایا دنیا دے لوگو میں رب دے نزدیک دین ہے وے تے صرف اسلام دین ہے۔ کتھے لکھی ہے؟ محبت نال پیار نال قرآن سن لو۔ اللہ فرماندے نے ان الدین عند اللہ الاسلام، ان الدین عند اللہ الاسلام۔ مولا فرماندے نے بے شک اللہ دے نزدیک دین ہے وے تے صرف اسلام ہے۔ اللہ خود کہہ رہے ہیں کہ میرے نزدیک دین ہے، صرف اسلام دین ہے۔ اور اسلام ایک ایسا دین ہے کہ جنہوں عرشاں والا خدا پسند کرتا ہے۔ اللہ ذو الجلال والاکرام دا پسندیدہ دین اسلام ہے۔ کتھے لکھی ہے؟ اللہ دا قرآن فرمایا الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ فرمایا دنیا دیو لوگو الیوم اکملت لکم دینکم، میں اج دے دن تواڈے تے دین مکمل کر دیتا ہے۔ وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي، تے تواڈے تے میں اپنی نعمتاں پوریاں کر دیتیاں نے۔ وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا، فرمایا میں رب نے تواڈے واسطے دین اسلام نو پسند کر لیا ہے۔ اللہ کی کہہ رہے ہیں؟ میں تواڈے واسطے دین اسلام نو پسند کر لیا ہے۔ وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا، اللہ فرماندے نے میں تواڈے واسطے دین اسلام نو پسند کر لیا ہے۔ اے اللہ دا پسندیدہ دین اسلام ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ دنیا تے بڑے بڑے دین نے، بڑے بڑے مذہب نے، لیکن اللہ نو ہور کوئی کسے دا مذہب پسند نہیں آیا، اور کسے دا دین رب نو پسند نہیں۔ اللہ نو دین پسند ہے تے صرف اسلام دین پسند ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ نال اللہ نے اے بھی حکم فرما دیتا ہے، فرمایا کہ دنیا جہان دیو لوگو جیڑا اس دین اسلام نو چھڑ کے تے ہور نواں دین قبول کرے گا، نواں دین اپنائے گا، اللہ فرماندے نے میں او دا اسلام قبول ہی نہیں کراں گا، کیونکہ مینوں دین اسلام پسند ہے، اس واسطے میں قبول بھی دین او دا کراں گا جیڑا اسلام نو قبول کرے گا۔ کتھے لکھیا؟ قرآن کہہ رہے ہیں، فرمایا وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ۔ ترجمہ کیے؟ ترجمہ اپنیاں چولیاں دی زینت کر لو۔ فرمایا وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ، اللہ فرماندے نے جڑا دین اسلام تو سوا کوئی ہور دین تلاش کرے گا، فَلَن يُقْبَلَ مِنْهُ، اللہ فرماندے نے میں ہرگز او دین قبول ہی نہیں کراں گا، اسلام تو سوا کوئی دین اللہ فرماندے نے میں قبول ہی نہیں کراں گا۔ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ۔ تے ایسے لوگ جڑے نے او آخرت وچ خسارے دے اندر ہون گے۔ کیڑے لوگ؟ جڑے اسلام دین نو، امن والے دین نو چھڑ کے، استحکام والے دین نو چھڑ کے، پیار تے محبت والے دین نو چھڑ کے، اخوت تے بھائی چارے والے دین نو چھڑ کے، جڑا ہور کوئی دین
استعمال کرے گا اور کوئی دین اختیار کرے گا، فرمایا پہلی گل تے وے میں دنیا تے قبول ہی نہیں کرانگا، دوسری گل اے وے کہ قیامت والے دن وہ بندہ خسارے دے اندر ہوئے گا۔ اللہ سانو دین اسلام تے پکا اور سچا فرما دے، پکا اور مضبوط فرما دے۔ اے دین اسلام قسمت والیاں نو ملدا ہے، مقدراں تے بھاگاں والیاں نو ملدا ہے۔ اللہ ذوالجلال والاکرام میں سے واسطے اعلان فرما رہے ہیں، فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ آکھو سبحان اللہ۔ ترجمہ کی ہے قرآن دی آیت دا مطلب اور مفہوم کی ہے، یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ۔ اللہ فرماندے نے اے لوگو جڑے ایمان لے آ چکے ہو، ادخلوا فی السلم کافہ، اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ۔ دین اسلام دے اندر اللہ فرماندے نے پورے پورے داخل ہو جاؤ۔ ولا تتبعوا خطوات شیطان، تے شیطان دے پیچھے نہ لگے آجے، شیطان دے قدماں دی پیروی نہ کرے آجے۔ انہو لکم عدو مبین۔ فرمایا کیونکہ شیطان تے تواڈے واسطے کھلا دشمن ہے، شیطان تے رحمان دا بھی دشمن ہے تے انسان دا بھی دشمن ہے۔ فرمایا اسلام دین نو چھڑ کے اگر تسی ہور پاسے ٹرو گے، اسلام وچ اگر تسی پورے دے پورے داخل نہیں ہوو گے، فرمایا پھر تسی شیطان دے پیچھے لگ پاؤ گے تے شیطان تہاڈا دشمن ہے، شیطان تہاڈا دشمن ہے۔ اسلام دے وچ پورے دے پورے داخل ہو جاؤ۔ ہن جڑا بندہ اسلام قبول کر لیندا ہے، کلمہ پڑھ لیندا ہے، ہن او دے تے ذمے اے وے او مومن بن گیا ہے، ایمان والا بن گیا، او دے واسطے رب ذوالجلال دا حکم کی ہے ادخلوا فی السلم کافہ۔ کی آکھیا ادخلوا فی السلم کافہ۔ ہن مومن کلمہ پڑھ لیا، ہن صرف کلمہ ہی نہیں، ہن صرف کلمہ پڑھ کے تے تو آکھے میں جو مرضی کری جاواں، نا نا نا، بلکہ ہن ادخلوا فی السلم کافہ، اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ۔ اے نہیں اتو لا الہ تے وچوں کالی بلا بن جو، اتو کلمہ پڑھ کے آکھو میں مسلمان ہاں، نہیں، پورے دے پورے اسلام وچ داخل ہو جاؤ۔ ہن ایک بندہ اسلام وچ داخل ہوئے گا، وہ اسلام نو سمجھے گا، جدوں اسلام دے وچ داخل ہوئے گا بندہ، پھر انہوں اسلام دا پتہ لگے گا اسلام کیسا دین ہے، اسلام کیسا مذہب ہے، اسلام دہشت گردی والا مذہب ہے یا امن والا مذہب ہے، یہ انہوں پتہ لگے گا جڑا اسلام میں داخل ہوئے گا، اسلام نو پرکھے گا، اسلام نو سمجھے گا، اسلام دی سٹڈی کرے گا، اسلام دی ورق گردانی کرے گا، قرآن نو پڑھے گا، حدیث نو پڑھے گا، تفسیر نو سمجھے گا، مفہوم نو جانے گا، انہوں پتہ لگے گا کہ اسلام کی آندا ہے، وہ اسلام میں داخل ہو جائے گا۔ پھر اسلام میں داخل ہو کے اسلام نو سمجھ کے پھر انہوں پتہ لگے گا کہ اسلام تے امن والا مذہب ہے، اسلام تے قتل و غارت دا حکم نہیں دیندا، اسلام تے کسے جناب ناحق قتل کرن دا حکم نہیں دیندا، اسلام نے تے ہر کسے دے حقوق بیان کر دیتے نے، اسلام نے ہر ایک نال بیٹھن اٹھن دا سلیقہ تے طریقہ بیان کر دیتا ہے۔ انہوں سمجھ آ جائے گی کہ اسلام تے بڑا امن والا مذہب ہے، اسلام پیار والا مذہب ہے۔ جدوں بندہ اسلام میں داخل ہوئے گا انہوں اسلام دی سمجھ آ جائے گی کہ اسلام پیار محبت والا مذہب ہے۔ اسلام اللہ ذوالجلال والاکرام دا تے قرآن سنے ہیں۔ آؤ ذرا میں تو انہوں آمنہ دے در یتیم امام الانبیاء خطیب الانبیاء خاتم الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی توڑیاں چولیاں دی زینت کردہ جاواں۔ نبی پاک فرمان دے نے اسلام ایک ایسی دولت ہے جڑی اللہ ذوالجلال ہر بچے نو پیدا ہون وقت عطا کر دیندے نے۔ آپ نے فرمایا کل مولود یولد علی الفطرہ
فَأَبَوَاهُ أَوْ يُهَوِّدَانِهِ أَوْ يُنَصِّرَانِهِ أَوْ يُمَجِّسَانِهِ۔ نبی پاک فرماتے ہیں جس گھر دے اندر بھی بچہ پیدا ہوندا ہے، گھر پاویں مسلمان دا ہووے، گھر پاویں کافر دا ہووے، گھر پاویں یہودی دا ہووے، گھر پاویں عیسائی دا ہووے، گھر پاویں نمازی دا ہووے، گھر پاویں بے نماز دا ہووے، کل مولود یولد علی الفطرہ۔ آپ فرماتے ہیں جس گھر دے اندر بھی بچہ پیدا ہوندا ہے، آپ فرماتے ہیں علی الفطرہ، او بچہ اسلام دی فطرت تے ہی پیدا ہوندا ہے۔ ہر بچہ کسے بھی گھر دے اندر پیدا ہون والا اسلام دی فطرت تے پیدا ہوندا ہے، لیکن بعد وچ جدوں ہوش سنبھالدا ہے فَأَبَوَاهُ اپنے ماپیاں نو ویندا ہے، او یُحَوِّدَانِهِ ماپے یہودی نے تے بچے نو بھی یہودی بنا لیندے نے، او یُنَصِّرَانِهِ ماپیاں دی مرضی ہو بچے نو عیسائی بنا لیندے نے، او یُمَجِّسَانِهِ یا انہوں مجوسی بنا لیندے نے، انہوں کافر بنا لیندے نے، لیکن حقیقت وچ فطرت اسلام تے ہر بچہ پیدا ہوندا ہے۔ لیکن اگو زہے قسمت زہے نصیب ہے، کوئی مسلمان دے گھر پیدا ہویا انہوں کلمے دی دولت مل گئی، کوئی کافر دے گھر وچ پیدا ہویا انہوں اوہو جی تربیت مل گئی، یہودی عیسائی ہندو سکھ کافر مرتد بن گیا ہے۔ لیکن قسمت خوش قسمت والا بچہ ہووے کہ جیڑا ماں دی گود وچ آوندا ہے تے انہوں ماں دی گود وچوں ہی اسلام دی دولت مل جاندی ہے، دین اسلام انہوں پلیا بلایا ماں دی گود وچوں مل جاندہ ہے۔ سبحان اللہ۔ تے اسلام بھی قسمت والے نو ملدا ہے نا، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد، پھر آکھو صلی اللہ علیہ وسلم۔ نبی محترم علیہ السلام فرماندے نے مَن یُرِدِ اللَّهُ بِهِ خَيْرًا یُفَقِّهُ فِی الدِّین، جس بندے دے کولو اللہ بھلائی دا ارادہ رکھ دینے انہوں دین دی سمجھ عطا کر دیندے نے۔ رب جی دے کولو بھلائی دا اچھائی دا ارادہ رکھ دینے کہ اے بندہ اے بچہ وڈا ہو کے دین دی خدمت کرے گا، دین والا بنے گا، دین نو سمجھن والا بنے گا، دین تے چلن والا بنے گا، اللہ کی کر دینے مَن یُرِدِ اللَّهُ بِهِ خَيْرًا یُفَقِّهُ فِی الدِّین، اللہ جدے نال بھلائی دا ارادہ رکھ دینے انہوں دین اسلام دی سمجھ عطا کر دینے۔ اللہ سانو دین اسلام دی سمجھ عطا فرما دے۔ اصل گل دین نو سمجھنا ہے نا، دین تے سانو پلیا بلایا مل گیا، ہون اے دے وچ اسا داخل خود ہونا ہے، سمجھنا ہے، پرکھنا ہے۔ رب ساڈے کولو بھلائی دا ارادہ رکھے، سانو رب دین دی سمجھ عطا کر دے گا۔ اللہ فرماندے نے میں انہوں دین دی سمجھ عطا کر دینا وا۔ اسلام ایک ایسا مذہب ہے، دیکھو ایک بندہ یہودی ہے، عیسائی ہے، کافر ہے، مرتد ہے، انہیں پوری زندگی گناہاں دی اندر گزاری ہے، لیکن انہوں دین دی سمجھ آ جاندی ہے، دین نو سندا ہے، پڑھدا ہے، سمجھدا ہے، انہوں پتہ لگ جاندا ہے کہ دین اے ہوئی سچ ہے، اسلام دین سچ ہے، انہوں سمجھ آ جاندی ہے تے وہ کلمہ پڑھ لیندا ہے۔ نبی پاک فرماتے ہیں الاسلام یہدم ما کان قبلہ، اور لوگو اسلام ایک ایسا پیارا دین ہے کہ جدوں کافر مرتد کافر بندہ بے دین بندہ جدوں انہوں کلمے دی دولت مل جاندی ہے، اللہ کلمے دی وجہ تو اسلام دی وجہ تو وہ دی زندگی دے سارے گناہاں نو معاف کر دیندے نے۔ جیڑا بندہ بھی مسلمان ہوندا ہے دین اسلام تے پابند ہو جاندا ہے، کلمہ پڑھ لیندا ہے، ایسا اسلام بہترین مذہب ہے، خوبصورت مذہب ہے۔ اللہ انہوں کلمہ پڑھن دی وجہ تو اسلام میں آن دی وجہ تو او دی زندگی دے سارے گناہ معاف کر دیندے، جننے بھی وہ گناہ ہون اللہ سارے گناہ اسلام دی برکت نال معاف کر دیندے۔ ایسا عظیم دین تے دین دی اندر آنا ایک قسمت دی گل ہے، سعادت دی گل ہے۔ کوئی کسی نو جبرن زبردستی اسلام قبول کرن تے مجبور کر سکدا
نہیں کر سکتا. کتنے لکھی ہے؟ اللہ فرماندے نے لا اکراہ فی الدین لا اکراہ فی الدین قد تبین الرشد من الغی. اللہ فرماندے نے لا اکراہ فی الدین، دین دے اندر جبر کوئی نہیں، دین دے اندر سختی کوئی نہیں، دین دے اندر جناب تنگی کوئی نہیں. لا اکراہ فی الدین. تسی لوگاں نو دین دی دعوت دے سکدے ہو، تہاڈا کام دین دی دعوت دینا ہے. انہاں نو جبرن کلمہ پڑھانا تہاڈے واسطے ضروری نہیں. کسے نو جبرن کلمہ نہیں پڑھا سکتے، گن پوائنٹ تے کسے نو کلمہ نہیں پڑھا سکتے، کسے نو دین اسلام میں لے آنے واسطے زبردستی سختی نہیں کر سکتے، کیونکہ لا اکراہ فی الدین. اللہ فرماندے نے دین تے سچائی اینا ہے جیڑا دین نو سمجھ لیندا ہے، وہ دین نو قبول کرن تے خود ہی مجبور ہو جاندا ہے. ایسا پیارا بات دلیل مذہب دین اسلام، ایدیاں دلیلاں سن کے سمجھ کے لوگ مسلمان ہو جاندے نے. دین تے عمل کرنے والیاں نو ویکھ کے لوگ ہی مسلمان ہو جاندے نے. لہذا فرمایا لا اکراہ فی الدین، دین دے اندر جبر کوئی نہیں، سختی کوئی نہیں، کیونکہ محبت پیار والا دین ہے. اللہ اللہ اللہ. میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے لوگاں نو دین سنایا نا، دین پہنچایا ہے. آخری خطبے تے میرے نبی نے حجۃ الوداع دے موقع تے پوچھیا سی میرے صحابہ کیا میں تواڈے تک دین پہنچا دیتا ہے؟ حل بلغتو، کیا میں تواڈے تک سارا دین پہنچا دیتا ہے کہ نہیں؟ کیا تانوں اسلام سارا سکھا دیتا ہے کہ نہیں؟ سارے صحابہ یک زبان ہو کے آندے سن نام یا رسول اللہ. اللہ دے نبی تساں صرف دین پہنچایا ہی نہیں، دین ساڑھے تک پہنچان دا حق ہی ادا کر دیتا ہے. تساں دین پہنچان دا حق ادا کر دیتا ہے. تو میرے نبی نے کیویں دین پہنچایا؟ محبت نل، پیار نل، درد دل نل، جبرن. میرے نبی نے کسے نو مجبور نہیں کیتا کلمہ پڑھن تے. اللہ نے حکم دیتا میرے محبوبہ دعوت دئی جا. فرمایا قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لکم دینکم ولی دین. اے سورت پڑھ دے رہی ہو نا نمازاں دے سن دے رہی ہو، کدی یہ ترجمے تے بھی غور کرو. ایک دوسری سورت ہے وہ دے اندر بھی اللہ فرماندے نے لیلاف قریش ایلافہم رحلۃ الشتاء والصیف فلیعبدوا رب ھذا البیت الذی اطعمہم من جوع وآمنہم من خوف. انہاں دو صورتیں اللہ اپنے نبی دا لوکاں نو دین سکھانا تے سمجھانا دس رہے نے. میرے نبی نو اللہ فرماندے نے انہاں نو دعوت دے دیو دین دی. فلیعبدوا رب ھذا البیت. اوے بیت اللہ دے گھر دا جڑا رب ہے نا، بیت اللہ دا جڑا رب ہے اس رب دی عبادت کر لو. اے میرے نبی دین سنا رہے نے، سمجھا رہے نے. گن پوائنٹ تے نہیں آکھیا عبادت کرو، تسی سجدہ کیوں نہیں کرتے، رکوع کیوں نہیں کرتے، نہیں، بلکہ دعوت دیتی ہے. فلیعبدوا. اوے کافرو آؤ اس رب نو مان لو، دین اسلام تے آ جاؤ، عبادت کرو اس رب دی جڑا بیت اللہ دا رب ہے. تے ایتھے کی آکھیا قل یا ایھا الکافرون. فرمایا میرے محبوبہ کہہ دیو اے کافرو گل سن لو، لا اعبد ما تعبدون. جدی تسی عبادت کر دیو میں اللہ دا نبی او دی عبادت نہیں کردا، کیونکہ تسی بتاں نو مورتیاں نو پوج دیو تے میں اللہ دا نبی او دی عبادت نہیں کردا جدی تسی عبادت کر دیو. ولا انتم عابد
تعبدون ما اعبد ولا انا عابد ما عبدتم. نبی پاک فرماندے نے اے کافرو جی تسی عبادت کردے ہو میں اودی عبادت نہیں کردا تے جی میں عبادت کرنا اودی تسی عبادت نہیں کردے. لکم دینکم ولی دین. فرمایا تواڈے واسطے تواڈا دین ہے میرے واسطے میرا دین ہے. لکم دینکم ولی دین. اگر کوئی بندہ کسی کافر نو دعوت دیندا دین دی انہوں سمجھاندا ہے او دی ٹھکانے گل نہیں پیندی تے تیرے ذمے ہدایت نہیں. لکم دینکم ولی دین. تیرے واسطے تیرا دین ہے میرے واسطے میرا دین ہے. اللہ نے مینوں دین اسلام دی سمجھ عطا کر دیتی ہے. ہدایت دینا تے اللہ دے نبی دے اختیار وچ نہیں نا. انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء. اللہ فرماندے نے میرے محبوبہ تہاڈا کم نہیں کسے نو ہدایت دینا میرا کم ہے ہدایت دینا. ہدایت میں رب دینا جنوں چاہواں تے دین دی سمجھ دے دیاں جنوں نہ چاہواں تے دین دی سمجھ نہ دیاں. اس واسطے محبوبہ تہاڈا کم پہنچا دینا. لست علیہم بمسیطر لست علیہم بمسیطر الا من تولا وکفر. اے سورت بھی تسی جمعے سندے رہندے ہو نا کدی اے دے ترجمے بھی غور کرو. افلا ينظرون الى الابل كيف خلقت والى السماء كيف رفعت والى الجبال كيف نصبت والى الارض كيف سطحت فذكر انما انت مذكر لست عليهم بمسيطر الا من تولى وكفر فيعذبه الله العذاب الاكبر ان الینا ایابہم ثم ان علینا حسابہم. ترجمہ کیے افلا ینظرون. اللہ اپنے نبی نو کہہ رہے ہیں محبوبہ تو لوگاں نو دین سکھانا ہے تو لوگاں نو دین سنانا ہے تو لوگاں نو دین سمجھانا ہے. تے محبوبہ کسے وقت تیرے دل تے گل آ ہی جاندی ہے کہ میں انی محنت نال دین سنانا سمجھانا مار بھی کھانا لوگاں دے الزام تے بہتان تے جناب یہ بھی برداشت کرنا لیکن اے میری گل نو مندے نہیں. انہاں نو چاہیے کہ دین اسلام نو قبول کر لین. لیکن فرمایا محبوبہ تو شکستہ دل نہ ہویا کر. افلا ینظرون الی الابل کیف خلقت. محبوبہ ویندا نہیں اے اونٹاں دی طرف تو نہیں ویندا اساں اس اونٹاں نو اساں کیویں پیدا کر دیتا ہے. رب مثالاں دے کے سمجھا رہے نے نا. فرمایا محبوبہ کیا تو اے اونٹاں وال نہیں ویندا اساں انہاں اونٹاں نو کیویں پیدا کر دیتا ہے. وَإِلَى السَّمَاءِ كَيْفَ رُفِعَتْ. اسمان وال نہیں ویندا اساں کیویں بلند کر دیتا ہے. وَإِلَى الْأَرْضِ كَيْفَ سُطِحَتْ. محبوبہ زمین وال نہیں ویندا اساں کیویں بچھا دیتا ہے. یہ چیزاں سمجھان دا مقصد کی سی کہ میرے محبوبہ تو دین سنائیں گا دین سمجھائیں گا تے تو شکستہ دل ہوئیں گا تے اپنا حوصلہ بلند کر لیں. محبوبہ جی میں اونٹ اچھا ہے ایویں اپنا حوصلہ بھی اچھا کر لیں. جی میں اسمان بلندو بالا ہے ایویں اپنا حوصلہ بھی بلندو بالا رکھ لیں. جی میں زمین وسیع ہے ایویں اپنے دل نو بھی وسیع کر لیں. اے چیزاں اپنے دل وچ سوچ سمجھ کے پھر فذکر انما انت مذکر. محبوبہ پھر انہاں لوگاں نو دین دی نصیحت کریں انہاں نو تبلیغ کریں. پھر بھی فرمایا لست علیہ بے مسیطر. محبوبہ اساں تانوں دروغا بنا کے نہیں بھیجیا کہ زبردستی تسی دین انہاں دے وچ جڑا پیوست کرنا ہی کرنا انہاں نو مسلمان کرنا ہی کرنا. نہیں محبوبہ تہاڈا کام ہے ان علیک الا البلاغ وما علیک الا البلاغ. محبوبہ تہاڈا کام ہے دین سنا دینا. اگو کام میرا ہے میں دین جنوں پسند کرانگا انہوں عطا کر دیاں گا. سبحان اللہ. دین بڑی بڑی نعمت ہے اسلام امن کا پیغام جنوں مل جائے وہ دی دنیا آخرت تر گئی وہ دی دنیا آخرت کامیاب ہو گئی.
پیارا دین تے پیارا مذہب اسلام، امن والا مذہب، تکے نال دین کسی نے منوایا نہیں جا سکتا۔ حتیٰ کہ جنگ دے موقع تے میرے پیر و مرشد علیہ السلام بھیج دینا جنگ دے موقع تے بھی، حالانکہ جنگی حالات دے اندر غیظ و غضب دا مرحلہ ہوندہ ہے، کافر دے نال مقابلہ کرنا ہوندہ ہے، لیکن میرے نبی نے اوتھے بھی امن دا حکم دیتا ہے کہ اسلام امن دا حکم دیندہ ہے۔ آقا علیہ السلام فرماندے آئینہ علی، میرا علی کتھے وے؟ لبیک یا رسول اللہ دے نبی تو اڈا علی حاضر ہے۔ آپ فرماندے نے میرے علی اے مرحب دا مقابلہ کرنا ہے، اے عمر بن عبد ود دا مقابلہ کرنا ہے۔ محبوبہ کی حکم ہے؟ فرمایا تلوار پھڑ لے تے جا کے او دا مقابلہ کر کے آ۔ نال میرے آقا فرماندے نے علی جی میریاں 3 وصیتاں بھی نوٹ کر لو، جدوں تساں جا کے او دے کافر دے نال مقابلہ کرنا ہے، سب تو پہلے تلوار دا وار نہیں کرنا، سب تو پہلے انہوں اسلام دی دعوت پیش کر دینی ہے۔ آکھو سبحان اللہ۔ آپ نے فرمایا سب تو پہلے کافر نو جا کے کی کہنا ہے؟ مسلمان ہو جا، اسلام قبول کر لے، یا واپس چلا جا یا پھر مقابلہ کر لے۔ حضرت علی فرماندے نے محبوبہ جی میں تسی آندے ہو او میں ہی ہوئے گا۔ پھر حضرت علی گئے نا مرحب دے مقابلے تے بھی، عمر بن عبد ود دے بھی مقابلے تے بھی، اے بڑے جری تے بہادر سن، 100 بندے دا مقابلہ کرن والا عمر بن عبد ود سی، تے مرحب بھی جناب بڑا بہترین ہونا تجربے گار جڑا ہے او جنگجو سی۔ حضرت علی ماڑے جے سن، لیکن گئے نے او دے سامنے تلوار لے کے تے گفتگو کی ہوئی ہے۔ حضرت علی فرماندے نے میریاں 3 شرطاں نوٹ کر لو۔ پہلی شرط ہے کہ مسلمان ہو جا، کلمہ پڑھ کے مسلمان ہو جا۔ اسلام امن والا مذہب ہے، دشمن تے بھی امن دا حکم دیندا ہے۔ فرمایا کہ مسلمان ہو جا یا واپس چلا جا یا پھر میرے نال مقابلے تے آ جا۔ مرحب تے عمر بن عبد ود دوواں نے ایہو ہی جواب دیتا سی، کہنے لگے علی اسی مسلمان نہیں ہونا چاہتے، اگر اسی مسلمان ہونا ہوندا تے تیرے نال مقابلہ کر دے، اسی کفر تے پکے ہاں، اس واسطے تیرے نال مقابلہ کرنے واسطے آ گئے ہیں۔ حضرت علی آندے نے تو اسلام قبول کرو تے بھاویں نہ کرو، میرے نبی دا حکم ہے، اسلام امن والا دین ہے، سب تو پہلے اسی کافر نو اسلام دی دعوت دینے ہاں۔ کہندا میں اسلام قبول نہیں کرانگا۔ آکھیا پھر واپس چلا جا، اے واپس جائیے سانو ساڈیاں عورتاں تانے مارن گیاں۔ حضرت علی فرماندے نے تو واپس جائیں تے تینوں قریش دیاں عورتاں دے تانیاں دا فکر ہے، میں واپس جاواں تے مینوں جنت دیاں حوراں دے تانیاں دا فکر ہے۔ اے واپس نہیں جانا تے پھر آ لڑ لے، پھر آ تیسرے نمبر تے کیا آ لڑ لے، مقابلہ کر لے۔ اے جے اسلام تکے نال اسلام کسے نو مارن دا حکم نہیں دینا، جنگی حالات دی اندر بھی اسلام امن والا مذہب ہے۔ اینو آندے نے اسلام امن کا پیغام۔ آج ساڈے معاشرے دی اندر جیڑا کوئی اٹھدا ہے وڈا دین دا ٹھیکیدار بن کے اگلے بندے نو جویں چاہے او دے تے اٹیک کر دے تے حملہ کر دے، اور تو کیڑا دین ہے اسلام نو منن والا ہے؟ اگر تو اسلام نو پڑھیا ہوئے تے کدی بھی اس قسم دا قدم اٹھائے، نام نہاد عشق رسول دا دعویٰ کر کے اگلے تے جناب الزام لا کے یا بہتان لا کے یا ذاتی معاملات نو سامنے رکھ کے انتقام لین واسطے دین نو استعمال کرنا، یہ کیڑے دینداراں دا کم ہے؟ دیکھو پچھلے دنوں دی اندر جڑا سیالکوٹ دے اندر واقعہ پیش آیا، ایک سری لنکن میجر جڑا سیالکوٹ فیکٹری دے اندر کام کردا سی، وہ تے جناب الزام لا کے توہین مذہب دا الزام لگا ہے جی انہیں توہین مذہب دی توہین کیتی ہے، انہیں کوئی کتبے لکھے سن، وہ دے اتے کوئی کلمہ لکھیا سی، اسلام دی دعوت لکھی سی، انہیں پاڑے نے جناب سٹ دیتے نے۔ حالانکہ اسلام نے جڑیاں شرعی سزاواں مقرر کیتیاں نے، اسلام نے حدود مقرر کیتے نے، کسے بندے نو بھی اسلام نے یہ حق نہیں دیتا کہ جڑا مرضی اٹھ کے کسے تے حملہ کر دے وے او دے تو انتقامی کاروائی کرے۔ اسلام نے تے امن تے استحکام دا درس دیتا ہے۔ اسلام کی کہندا ہے؟ اسلام آندا ہے کہ کسے وال
ہتھیار اٹھان دی بھی اجازت کوئی نہیں، کسے نو قتل کرنا تے درکنار، کسے وال ہتھیار اٹھان دی بھی اجازت اسلام نہیں دیندا۔ کتھے لکھے حدیث دی الفاظ نوٹ کر لو، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے من اشارہ الی اخیہ بحدیدۃ، جیڑا بندہ کسے وال لوہے دی کوئی چیز کر کے، چھری کر کے، لوہے دی کسے چیز نال اپنے مسلمان بھائی وال اشارہ کردہ، ماردہ نہیں، مذاق نال اودے وال اشارہ کردہ، نبی علیہ السلام فرماندے نے فَإِنَّ الْمَلَائِكَةَ تَلْعَنُهُ، ایسے بندے تے رب دے فرشتے لعنتاں برساندے نے۔ اے جے اسلام تے اپنے کسے مسلمان بھائی وال اسلحہ سدھا کرن دی اجازت نہیں دیندا، لویا اودے وال کرن دی اجازت نہیں دیندا۔ فرمایا کہ اس بندے تے رب دے فرشتے لعنتاں پاندے نے جڑا کسے مسلمان بھائی والے اشارہ کردا ہے، اسلحہ لہراندا ہے اپنے بھائی وال، جڑا قتل کر دیندا ہے۔ فرمایا من قتل نفسا بغیر نفس او فساد فی الارض فکانما قتل الناس جميعا ومن احیاها فکانما احیا الناس جميعا۔ اللہ فرماندے نے جنہیں ایک جان نو نہ حق قتل کیتا، انہیں ایک جان نو قتل نہیں کیتا بلکہ سارے جہان نو قتل کر دیتا ہے۔ ومن احیاها، تے جنہیں ایک بندے دی جان بچائی فَكَأَنَّمَا أَحْيَا النَّاسَ جَمِيعًا، انہیں ایک بندے دی جان نہیں بچائی، پورے جہان دی جان بچا دیتی۔ اے اسلام امن دا پیغام ہے، وہ اسلام تے مسلمان نو قتل کرن دا او دے والے اشارہ کرن تو منع کردا ہے۔ فرمایا جڑا بندہ کسے مسلمان نو قتل کر دیندا ہے، جڑا کسے مسلمان نو قتل کر دیندا ہے، فرمایا وہ بندہ کبیرہ گناہ کردہ ہے، انہوں قتل دے بدلے وچ قتل کیتا جائے گا، کیونکہ انہیں ناحق قتل کیتا ہے، کسے مسلمان تے اٹیک کیتا ہے، انہوں قتل دے بدلے وچ قتل کیتا جائے گا۔ اسلام نے حداں بیان کیتیاں نے، اسلام نے حداں نافذ کیتیاں نے، لیکن کسے بھی حد تے جناب حد لاگو کرن دا اختیار عام کسے مسلمان دے کول کوئی نہیں۔ اے تے حکومت دا کام ہے، اے عدالتاں دا کام ہے کسے نو سزا دین، کسے نو کوئی حق نہیں کہ کسے دا جناب اٹھ کے او دے تے حملہ کر سکے، انہوں سزا دے سکے۔ اے سزا دینا نہ دینا اے عدالت دا حکم ہے، قانون دا حکم ہے، حکومت دا حکم ہے، حکومت دا کام ہے، کسے دا کام نہیں کہ کسے نو اٹھ کے قتل کرے۔ انہاں جناب او تے الزام لگا کے، اگر ایک مثال ہے، اگر انہیں جرم کیتا بھی ہے، ایک کافر ہے، ہندو ہے، عیسائی، انہوں پتہ ہی کوئی نہیں اسلام دا، تو سا اسلام تی انہوں دعوت دیتی ہے، وہ کتنے سالاں تو فیکٹری دے اندر کام کر رہے ہیں، تے کسے نے انہوں اسلام دی دعوت دیتی ہے؟ چاہیے تے ایسی نہ انہوں اسلام دی دعوت دیں دے، اسلام سمجھان دے، یا وہ دے تے الزام لگ گیا سی، وہ دی تحقیق کر دے، وہ دی پرکھ کر دے، آیا انہیں کام کیتا بھی ہے کہ نہیں، انہوں پولیس دے حوالے کر دے، قانون دے حوالے کر دے۔ لیکن اے مسلمان، وضع میں تم ہو نصارہ تمدن میں ہنود، یہ مسلمان ہیں کہ جنہیں دیکھ کے شرمائے یہود، اپنے آپ جناب انہوں فیکٹری دے وچوں کڈ کے او دے الزام لا کے انہوں جناب مار کے بچن دی کوشش کرتا رہا، لیکن مسلمانہ نے انہوں جناب پکڑ کے سڑک دے اتنے لے آ کے جلا کے راکھ کر دیتا۔ اے مسلمانی ہے، اے اسلام ہے، وہ اسلام تے سبق ہی نہیں دیندہ۔ اسلام کی آندہ ہے، جگان دے پیر فرماندے نے من قتل معاہدن، جنہیں کسے ذمی نو قتل کیتا، ذمی کی نو آندے نے جیڑا غیر مسلم بندہ مسلمانہ دی حدود وچ ہووے، او مسلمانہ دے ذمے میں او دی حفاظت کرنا، مسلمانہ دے ذمے میں، حکومت دے ذمے میں، تو لہذا نبی علیہ السلام فرماندے نے جیڑا بندہ کسے ذمی نو قتل کر دیندہ ہے، اس بندے نو جنت دی خوشبو بھی نہیں آئے گی، وہ بندہ جنت وچ جانا تے دور دی گل ہے، جنت دی خوشبو بھی نہیں پائے گا۔ آپ فرماندے نے جنت دی خوشبو 40 سال دی مسافت تو دوروں آمدی ہوئے گی، لیکن بندہ کسے ذمی نو قتل کرنے والا بندہ جنت دی خوشبو بھی نہیں پا سکے گا۔ تے ایتھے جناب سارے عشق رسول دا
دعویٰ کرنے والے، لبیک لبیک دے نعرے لگان والے، دین اسلام دا پتہ کوئی نہیں، اکھوں دسے نہ تے نا نور بی بی، دین دا پتہ ہی کوئی نہیں کہ دین آندا کی ہے، تے اس ذمہ نو قتل کر کے تے آندے نے سارے اسی جنت دے حقدار ہاں، ہن چڑھو پھانسیاں تے جاؤ جنت، ایڈی سوکھی جنت۔ حکومت پاکستان میں خراج تحسین پیش کرنا، جنہاں نے ایک قدم اٹھایا اور فوری نوٹس لیا، انہاں درندیاں وحشیاں نو پکڑ کے انہاں اندر دیتا ہے، اور کیفر کردار تک بھی انشاءاللہ پہنچایا جائے گا۔ ساڈے وزیر اعظم دا بیان سی، آج تو بعد اس قسم دی کسی نو اجازت نہیں دیتی جائے گی، اور واقعی صحیح گل ہے۔ تہاڈی حکومت دے اندر ریاست مدینہ دا تساں نعرہ لگایا ہے، تے ملک دے اندر اس طرح دا دہشت گردی دے واقعات پیش ہو رہے نے، تہاڈی حکومت کتھے وے؟ 5 سال گزر چلے نے، لیکن اج تک تہاڈا ریاست مدینہ دا نعرہ پورا ہوندا نظر نہیں آ رہا۔ دن بدن ملک دے حالات خراب ہوندے جا رہے نے۔ دیکھو نبی علیہ السلام نے دسیا دین امن دا پیغام دیندا ہے۔ اسلام دین جیڑا کی آندا ہے؟ جیڑا کسی ذمہ نو قتل کردا ہے، غیر مسلم نو، بغیر کسی وجہ تو، وجہ ہوئے بھی وہ عدالتاں دا کام ہے، حکومت دا کام ہے، کسی بندے نو بھی اجازت نہیں کہ کسی تے اٹیک کر سکے، کسی نو انہوں منطقی انجام تے پہنچا سکے۔ اسلام اے سبق دیندا پیار دا، محبت دا سبق دیندا، اخوت دا سبق دیندا۔ میرے آقا علیہ السلام نے دسیا کہ اسلام کی ہے، نبی علیہ السلام نے تے ایسا امن قائم کیتا ہے۔ ایک بندہ آیا ہے، ایک عرابی آیا ہے، مسجد نبوی دے اندر انہیں آ کے پیشاب کرنا شروع کر دیتا ہے۔ صحابہ کرام نے دیکھیا ایک عرابی پیشاب کر رہا ہے، فزجرہ الناس، انہیں ڈانٹنا شروع کر دیتا۔ نبی علیہ السلام فرماتے ہیں ٹھہر جاؤ میرے صحابہ، انہوں نہ روکو، پیشاب کرن دیو۔ جس وقت اور پیشاب کر کے فارغ ہویا، آپ نے فرمایا لے آؤ پانی دا ڈول لے آندا جائے۔ پانی دا ڈول پیش کیتا گیا، آپ فرماتے ہیں اے دے پیشاب تے بہا دیتا جائے۔ صحابہ نے پیشاب تے پانی بہا دیتا۔ آپ فرماتے ہیں مسجد پہلے جی میں صاف تے پاک سی، ہون اوویں ہی صاف تے پاک ہے۔ آپ علیہ السلام فرماتے ہیں تساں انہوں کیوں روکے ہے؟ نہیں سی روکنا چاہیے، اگر تسی روک دیندے ہو سکتا ہے پیشاب دے دوران رکدا، انہوں کوئی بیماری نہ آ جاندی۔ نبی علیہ السلام نے انہوں اپنے قریب بلایا۔ آپ فرماتے ہیں کہ مسجد اللہ دا گھر ہوندی نے، ایتھے پیشاب نہیں کری دا بلکہ رب دی عبادت کری دی ہے۔ او بندہ عرابی میرے نبی دے کولو اسلام دی دعوت سن کے کہ اتنا امن والا اسلام ہے، اتنا پیار والا اسلام ہے، اللہ ذوالجلال دی قسم ہے، وہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ ہے۔ اے جے اسلام لا اکراہ فی الدین، دین دے اندر جبر کوئی نہیں، سختی کوئی نہیں، پیار تے محبت تے اخوت ہے۔ میرے آقا علیہ السلام دے کول ایک کیس آیا ہے، ایک فاطمہ نام دی ایک عورت ہے، مخزوم قبیلے دی ہے، انہیں چوری کر دیتی ہے، تے ہے بھی خاندان بھی اچھا تے قبیلہ بھی بڑا اچھا ہے۔ کیس آ گیا، صحابی سفارش کرنے واسطے آ گئے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبوبہ، اے عورت بڑے اچھے گھرانے دی ہے، قبیلہ بڑا اچھا ہے، تے کوئی رخصت ہو سکتی ہے؟ آقا علیہ السلام فرماتے ہیں اے میرے صحابہ گل سن لو، لو ان فاطمہ بنت محمد سرقت لقطعت یدہا، اے تے قبیلہ مخزوم دی فاطمہ عورت ہے، اگر میری بیٹی فاطمہ بھی چوری کر دی میں محمد او دا بھی ہاتھ کٹ دیندا۔ اے اسلام دی حداں نے، جدوں اسلام دا نفاذ ہوئے پھر اسلام دی حد دے مطابق عمل کیتا جاندا ہے، وہ دے اندر پھر جیڑا مرضی آ جائے۔ لو ان فاطمہ بنت محمد سرقت لقطعت یدہا، اگر فاطمہ میری بیٹی بھی چوری کر دی میں محمد او دا بھی ہاتھ کٹ دیندا، کیونکہ اسلام نے نفاذ جیڑا ہے، اسلام نے اسلامی حداں دا نفاذ کر دیتا ہے۔ چور دا ہاتھ کٹیا جائے، زانی نو سنسار
ਸੰਸਾਰ ਕੀਤਾ ਜਾਏ, ਸ਼ਰਾਬੀ ਨੂੰ ਕੋੜੇ ਮਾਰੇ ਜਾਣ, ਜ਼ਾਨੀ ਨੂੰ ਸੰਸਾਰ ਕੀਤਾ ਜਾਏ। ਲੇਕਿਨ ਉਹ ਗਵਾਹਾਂ ਦੀ ਮੌਜੂਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਗਵਾਹਾਂ ਲੈ ਕੇ ਫਿਰ ਫੈਸਲਾ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਇਹ ਆਮ ਬੰਦੇ ਦਾ ਕੰਮ ਨਹੀਂ, ਇਹ ਅਦਾਲਤਾਂ ਦਾ ਕੰਮ ਹੈ, ਹਕੂਮਤ ਦਾ ਕੰਮ ਹੈ। ਦੀਨ ਇਸਲਾਮ ਇਹੋ ਹੀ ਤੇ ਸਮਝਾਉਂਦਾ ਹੈ, ਦੀਨ ਇਸਲਾਮ ਇਹੋ ਹੀ ਤੇ ਸਿਖਾਉਂਦਾ ਹੈ। ਮੇਰੇ ਤੇ ਤੁਹਾਡੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਦ अलैहिस्सलातु वस्सलाम इधर जनाब एक काफर औरत है, मेरे नबी काफर औरत जिहड़ी है वो मेरे नबी के दरबार में आउंदी है ते मेरे नबी काफरां नाल किन्ना चंगा सलूक करते हैं। अगर सिरों नंगी औरत आउंदी है, मेरे नबी अपनी कमली उतार के काफर औरत का सिर कज देंदे ने। काफर औरत मेरे नबी को आउंदी है ते दीन की दसदा कि ਉਹਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ ਜਾਏ, ਪਿਆਰ ਕੀਤਾ ਜਾਏ, ਇਕਰਾਮ ਕੀਤਾ ਜਾਏ, ਉਹਨੂੰ ਦੀਨ ਸਮਝਾਇਆ ਜਾਏ, ਸਿਖਾਇਆ ਜਾਏ, ਉਹਨੂੰ ਦੀਨ ਸੁਣਾਇਆ ਜਾਏ। ਮੇਰੇ ਨਬੀ ਆਪਣੀ ਚਾਦਰ ਉਤਾਰ ਕੇ ਸਿਰ ਕੱਜ ਦਿੰਦੇ। ਸਫਾਹਾ ਅਦੀ ਦੀ ਭੈਣ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਕੋਲ ਸਹਾਬਾ ਲੈ ਕੇ ਆਏ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਵੇਖਿਆ ਉਹਦੇ ਸਿਰ ਤੇ ਦੁਪੱਟਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਆਪਨੇ ਆਪਣੀ ਕਮਲੀ ਉਤਾਰ ਕੇ ਉਹਦਾ ਸਿਰ ਕੱਜ ਦਿੱਤਾ। ਉਹ ਔਰਤ ਫਿਰ ਚੰਦ ਦਿਨ ਰਹੀ ਸਫਾਹਾ, नबी पाक दे करीब रही। उन्हें समझिया, वेखिया, सोचिया इस्लाम कैसा प्यारा मजहब है। मैं काफर औरत हाँ, लेकिन नबी ने मुजम्मल वाली चादर मेरे सिर ते रख दी है, जिदियां कसमां रब आसमानां ते चुकदा है। वो चादर नबी ने मेरे सिर ते रख के सिर कज दिता है ते मेरे इकराम भी किया, मेहमान नवाजी भी की है। चंद दिन गुजरे, मेरे नबी फरमाते ने, सुना सफाहा, साढ़े कोलों कोई तेनों तकलीफ ते नहीं पहुंची। एक काफर औरत आंदी है, अल्लाह जुल जलाल दी कसम है, ए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, जेड़ा अमन ते सुकून तेरे मदीने विच वेखिया अपने घर विच भी नहीं वेखिया। जेड़ा प्यार मुहब्बत तेरे दीन विच वेखिया वो किसी दे दीन विच नहीं वेखिया। मैं तुहाडा कलमा पढ़ना चाहनी हाँ, मुसलमान होना चाहनी हाँ। इस सफाहा इस्लाम नू समझ गई ते कलमा पढ़ के मुसलमान हो गई। अगर शीमा कैदन बन के आई मेरे नबी दे कोल, मेरे नबी ने वेखिया कि काफर औरत कैदन बन के आ गई, आपने अगे बढ़ के अपनी चादर पैन शीमा दे हेठ बिछा दी। ऐ इस्लाम दावत देंदा है, ऐ इस्लाम अमन ते मुहब्बत ते भाईचारा बयान करदा है कि काफर औरत दा भी सिर कजना चाहिए, काफर औरत नूं भी एहतराम नाल बिठाना चाहिए। ते साडे मुसलमान जेड़ा उन्हां उहदे नाल दरिंदगी वाला सलूक कीता, इंतहा कर दी है, पूरे आलमे इस्लाम दा सिर झुका दिता गया। लोगों दी नज़रां दे अंदर इस्लाम दी नफरत पैदा हो गई है, हालांकि दीन नफरत तो बेजार करता है, मुहब्बत ते अमन का दरस देता है। लेकिन साडे मुसलमानों ने दीन नूं बदनाम कर दिता है। इस वास्ते कोई काम एक करता है, दीन नूं लोकी बदनाम करते हैं। हालांकि दीन नूं बदनाम करना चाहिए। किसी मस्जिद के अंदर कोई ऐसा मामला पेश आ जाए, लोकी सारियां मस्जिदां नूं बदनाम करना शुरू कर देंगे। कोई मौलवी दे अंदर कोई ऐसी हरकत नजर आ जाए, सारे मौलवियां ते लोकी अटैक कर देंगे। ना ना ना, अगर कोई उलमा ते अटैक करता है, वो दीन ते अटैक करता है। समझन वाला सुनन वाला की आखेगा, इन्हां दा दीन ही इंज दा हुक्म देंदा। हालांकि दीन इस किस्म दा हुक्म देंदा, दीन ते भैड़े कम्मां तो रोकदा ते चंगे कम्मां दा हुक्म देंदा। दीन ते अमन दा हुक्म देंदा, दीन ते प्यार दा हुक्म देंदा है। वेख कैसा दीन है। मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं पता लगा एक यहूदियां दा बच्चा बीमार हो गया है। आका अलैहिस्सलाम उस घर दे अंदर चले गए, जाके वेखिया यहूदी दा बाप भी कोल बैठा है, बच्चा मौतो हयात दी कशमकश दे अंदर है। आका अलैहिस्सलाम फरमांदे ने, ऐ बेटे पढ़ ला इलाहा इल्लल्लाह, इस्लाम नूं दीन मन लै, कलमा पढ़ लै। जिस वक्त मेरे नबी ने दावत इस्लाम दी पेश की है ते बच्चा अपने बाप वल वेंदा है, कदी नबी पाक वल वेंदा है ते बाप भी समझदा सी दीन सच्चा दीन ए हुई इस्लाम है। बाप अपने बेटे नूं इशारा करके आंदा है, अते अबुल कासिम, अते अबुल कासिम, ऐ बेटे अबुल कासिम जो आंदे ने इन्हां दी गल मन लै, मुहम्मद जो कहंदे ने सल्लल्लाहु अलैहि वसल्लम उन्हां दी गल मन लै। ते जदों बाप ने कहा ते बेटा आंदा ला
الہ الا اللہ محمد الرسول اللہ۔ ادھروں بچے نے کلمہ پڑھیا اسلام نو قبول کیتا ہے، ادھروں بچے دی جان نکل گئی ہے۔ آقا علیہ السلام نے ہاتھ چکے آپ فرماتے ہیں الحمدللہ الذی انقذہ من النار۔ عرشاں والیا ساریاں تعریفاں تیریاں ہی نے، اللہ تیرا شکر ہے تو اس بچے نو جہنم دی اگ کولو بچا لیا ہے۔ یہودی بچے نو میرے نبی نے اسلام دی دعوت دیتی، آخری وقت انہوں کلمہ نصیب ہو گیا تے جی زبان تے کلمہ آ جائے اسلام میں آ جائے تے او دے تے جنت رب واجب کر دیندے نے۔ اسلام دی دعوت دینا پیار تے محبت نال، اخوت نال۔ نبی علیہ السلام نے جس وقت مکہ فتح ہویا، مکہ فتح ہویا میرے آقا علیہ السلام نے ادو بھی امن دا پیغام دیتا ہے، لوگوں نے دسیا کہ اسلام کیسا امن والا ہے۔ مکہ فتح ہویا نعرہ لگا نا جدوں، ایک صحابی اٹھ کے کہنے لگا الیوم یوم الملحمہ، الیوم یوم الملحمہ، آج دا دن تے جناب بدلے لین دا دن آ گیا ہے۔ کافر حیران ہو رہے نے جناب، پریشان ہو رہے نے، لک رہے نے، چھپ رہے نے، آج دا دن جڑا بدلے والا دن ہے۔ نبی پاک دی کنی گل پئی، آپ فرماتے ہیں ٹھہر جا، اے نہ کہہ الیوم یوم الملحمہ بلکہ کہہ الیوم یوم المرحمہ۔ آکھو سبحان اللہ، الیوم یوم المرحمہ، الیوم یوم المرحمہ۔ آج دا دن بدلے لین والا دن نہیں بلکہ آج دا دن تے معافیاں دین دا دن ہے، آج دا دن امن دا دن نے۔ اللہ نے مکہ فتح کر دیتا ہے۔ میرے آقا فرماندے نے جیڑا ابو سفیان دے گھر وچ داخل ہو جائے انہوں بھی کچھ نہیں کہنا، جیڑا بیت اللہ وچ چھپ جائے انہوں بھی کچھ نہیں کہنا، جیڑا غلاف وچ چھپ جائے انہوں بھی کچھ نہیں کہنا، جیڑا اگے لگ کے بھج جائے انہوں بھی کچھ نہیں کہنا، جیڑا بچیاں نو بھی کچھ نہیں کہنا، بڈھیاں نو بھی کچھ نہیں کہنا، عورتاں نو بھی کچھ نہیں کہنا۔ ایک صحابی کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبوبہ اینجی کہہ دیو کسے کافر نو اج کچھ بھی نہیں کہنا۔ آپ دا مطلب یہ ہوئی سی کہ آج دے دن مکہ فتح ہو گیا، ہون کافر پسپاں ہو گئے نے، جیڑے رہ گئے نے انہوں نے کچھ نہیں کہنا، اے آپ ہی کلمہ پڑھ کے مسلمان ہو جان گے، اسلام نو سمجھ لین گے۔ وہ ہوئی گل ہوئی جدوں میرے نبی نے معافی دا اعلان فرمایا، انج کر کے مکے والے جمع نے فرمایا ہے مکے والیو تواڈے سارے ظلم و ستم مینوں یاد نے، تساں مینوں جناب میرے صحابہ نو تتیاں ریتاں تے لٹایا، پتھر انہاں دے سینے تے رکھے، آریاں نال چیر دیتا گیا، جسم ٹکڑے ٹکڑے کر دیتے، تساں میرے رستے وچ کنڈے کھلا رہے، تساں مینوں دیوانہ آکھیا، مجنوں آکھیا، پاگل آکھیا، معاذ اللہ استغفر اللہ علیہ یعوذ باللہ، تساں میرے رستے وچ کنڈے کھلا رہے، تساں میرے تے گندیاں اجریاں سٹیاں، تساں مینوں وٹے مارے، تساں میرے تے الزام لائے، دسو تے صحیح اج میں تواڈے نال کی سلوک کراں؟ سارے کہن لگے کریم ابن الکریم، تو تے کریم ہے، کریم باپ دا ہی بیٹا ہے۔ آپ فرماندے نے انتم الطلقاء لا تسریب علیکم اليوم، جاؤ مکے والےو اج میں تواڈے نال اوہی سلوک کرنا جیڑا یوسف نبی نے اپنے بھراواں نال سلوک کیتا سی۔ آپ نے امن دا پیغام دیتا، 2000 دے 2000 مکے والے پڑھن لگ پے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ وہ پتھر مارن والے یارا، وہ پتھر مارن والے یارا، سارے مکے والے مارن والے ہی سن۔ وہ پتھر مارن والے یارا جے تو میرے ولاویں، قسم خدا دی سینے لاواں، قسم خدا دی سینے لاواں، تے کدی نہ دوزخ جاویں، تے پتھر مارو گالی دے وہ پاویں بجاؤ تالی، میں اس چمن دا رکھا، میں اس چمن دا والی۔ اللہ فرماتے ہیں ان الدین عند اللہ الاسلام، فرمایا اللہ دے نزدیک دین صرف اسلام ہے۔ اللہ دے نزدیک دین کیڑا ہے؟
صرف اسلام ہے۔ اس واسطے میرے بھائیوں، دوستوں، بزرگوں، ماؤں بہنوں، اسلام امن والا دین ہے، اسلام محبت والا دین ہے، اسلام بھائی چارے والا دین ہے، اسلام اپنے دے حقوق بھی دست ہے، اسلام بیگانیاں دے بھی حقوق دست ہے۔ اس واسطے اللہ دے حضور دعا کریا کرو، اللہم احییتہ منا فاحیہی علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان۔ اللہ زندہ رکھیں تو اسلام تے زندہ رکھیں، اللہ موت آئے تو ایمان تے نصیب کر دیں۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔